السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة
في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ خطبات جمعۃ المبارک دے اندر عظمت صحابہ اور خصوصاً حضرت صدیق، حضرت فاروق، حضرت عثمان رضی اللہ عنہم اجمعین انہاں دی سیرت اور عظمت دا تذکرہ بڑی تفصیل نال میں بیان کر چکیا ہوں۔ آج انشاءاللہ العزیز
شیر خدا حیدر کرار داماد مصطفیٰ میرے مصطفیٰ علیہ صلاۃ وسلام دے چچا زاد بھائی سیدنا حضرت علی سارے کہہ دیو رضی اللہ تعالی عنہ، انہاں دی شان مقام اور فضائل دا میں تہاڈے سامنے تذکرہ بیان کراں گا۔ کیوں اہل حدیث جس طرح حضرت صدیق فاروق عثمان انہوں اپنے سر دا تاج سمجھتے ہیں، اسی طرح ہی حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں بھی اپنے سر دا تاج سمجھتے ہیں۔ اہل حدیث جس طرح حضرت صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہوں اپنے ایمان دا دایاں بازو سمجھتے نے، اسی طرح ہی شیر خدا حیدر کرار حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اپنے ایمان دا بایاں بازو سمجھتے ہیں۔ نبی علیہ صلاۃ وسلام نے ارشاد فرمایا، میرے پیارے علی، کوئی مومن تہاڈے نال بغض نہیں رکھ سکتا اور کوئی منافق تہاڈے نال پیار اور محبت نہیں کر سکتی۔ دوسرے مقام تے آپ نے ارشاد فرمایا، انت اخی فی الدنیا والآخرہ، میرے پیارے علی، تسی دنیا دے اندر بھی میرے بھائی جے اور قیامت والے دن بھی جنت اندر بھی میرے بھائی ہو گے۔ کون علی؟ کہہ دیو، کنجوسی نہیں کرنی، بار بار میری زبان تے انہاں دا نام نامی اس میں گرامی آئے گا۔ حضرت علی، اجے آواز نہیں آئی، حضرت علی رضی اللہ تعالی عنہ، میرے مصطفیٰ دے چچا ابو طالب بیماری دی حالت اندر نے، موت و حیات دی کشمکش اندر نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے میرے مصطفیٰ علیہ صلاۃ وسلام دی خدمت اندر پہنچے، کہنے لگے محبوب جی، تہاڈے چچا اور میرے والد محترم ابو طالب موت و حیات دی کشمکش اندر نے،
میرے پیر و مرشد ایک دفعہ گھر تشریف لے آؤ، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چچا ابو طالب دی خدمت اندر گئے۔ آپ نے دیکھیا مکے دے مشرکین دی کمیٹی پوری ابو طالب دے کول بیٹھے ہوئے نے۔ آپ نے جا کے فرمایا چچا میرے کان وچ کلمہ پڑھ دے، میں قیامت والے دن اللہ دے حضور تیریاں سفارشاں کر دیواں گا، اللہ میری سفارش قبول کر کے تہانوں جنت دا داخلہ عطا کر دیں گے۔ ابو طالب نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے چہرے والا تکیا، اکھاں کھولیاں، اکھاں چو آنسو بہائے، کہنے لگے بھتیجے تیرا دین سچا، رب دی توحید سچی، تیری نبوت و رسالت سچی، لیکن اگر میں جان لگیاں آخری ٹائم لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لیا، مکے دے چودھری مکے دے سردار مینوں تانے اور مینے مارن گے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے پیارے چچا نال، محبت چچا نال آپ نے اکھاں چو آنسو بہائے، غم زدہ ہوئے۔ خالق کائنات نے اپنا قرآن نازل کر دیتا، محبوب جی پریشان ہون دی ضرورت نہیں، غم زدہ ہون دی ضرورت نہیں۔ کرسی دے بابے، غم زدہ ہون دی ضرورت نہیں، پریشان ہون دی ضرورت نہیں۔ تو اڈا کام میں واضح و نصیحت کرنا، تبلیغ کرنا، ہدایت میرے اختیار اندر ہے۔ جبریل رب دا قرآن لے کے آیا، انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء۔ اے میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تو اڈا کام میں وعد کرنا، نصیحت کرنا، لوگاں تک میری توحید پیغام نو پہنچاؤنا، اپنی نبوت و رسالت دا اعلان کرنا۔ انک لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء۔ ہدایت دینا میرے اختیار اندر ہے۔ اور مینوں یاد آیا ایک دن جدوں خالق کائنات نے اس مقام نو نازل فرمایا تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مسکرا رہے نے، تے نبی دے یاراں نے، آقا دے وفاداراں نے حضرت بلال دے کولوں پوچھیا، بلال آج تو بڑا مسکرا رہا ہے، خوش خوش نظر آ رہا ہے، گل کی ہے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، کہنے لگے صحابہ میں اللہ دی قدرت تے مسکرا رہا ہوں۔ تے صحابہ کہنے لگے بلال
اللہ دیاں قدرتاں تا بے شمار نے، لا تعداد نے۔ اللہ دیاں قدرتاں نو کوئی بندہ احاطہ تحریر دے اندر نہیں لے آ سکتا۔ بلال سانو دس دن صحیح تو کیڑی رب دے قدرت تے مسکرا رہے آئے؟ اے کون بلال رضی اللہ تعالیٰ عنہ جنوں امیہ کافر اور مکے دے کافر تتیاں ریتاں تے لٹان دے نے، اگ دیاں گیاریاں تے لٹان دے نے، تے گل وچ رسی پا کے مکے دے بازاراں دے اندر کسیٹ دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے امیہ کافر تانے مار دیں، میں نے مار دیں، آندہ بلال تو نکمہ جیا سائیں، تیرے کول کھان واسطے روٹی کوئی نہیں سے، میں تیری روٹی دا انتظام کیتا ہوں۔ بلال تیرے کول پہنن واسطے کپڑے کوئی نہیں سے، میں تیرے کپڑیاں دا انتظام کیتا ہوں۔ بلال تینوں کو خریدن واسطے تیار نہیں سے تے میں تینوں خریدیا۔ بلال اج تو ساڈے باپ دادے دے دین نو چھڈ کے تے نیا دین قبول کر لے آئے۔ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اگوں جواب دیندے نے، آندے نے پوج پوج پوت سارے میں عمر لنگھا لئی، رب تو بیگانے ہو گے میں عمر گوا لئی، ان میں کلمہ پڑھے آئے مکی سردار دا نام محمد والا۔ کہہ دیو پیار نال کہہ دیو، نام محمد والا کالجے ٹھار دا، تے ریت دے پتھراں اتے پھر نہ کسیٹ دے، بدن تے داغ پہ گئے جویں پھول نے چیٹ دے، درد مند دل ویکھ اکھاں پہ میٹ دے، پر ترس نہ کھاوے ہرگز ٹولا کفار دا، نام محمد والا۔ مینوں یاد آیا ایک دن حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے سینے دے اوپر مکے دے چودھریاں نے، مکے دے سرداراں نے وزنی پتھر رکھے آئے، تے پوچھن والا پوچھدا ہے، آندا بلال اگ دے انگیاریاں تے لیٹے آئے، بلال تتیرے تے لیٹے آئے، بلال تیرے تھلے نہ کنڈیاں والے چھاپے رکھے ہوئے نے، بلال تیرے سینے دے اوپر وزنی پتھر رکھے آئے، دس کیسی گزر رہی ہو، راتاں تیریاں کیسیاں گزر رہیاں نے، دن تیرے کیسے گزر رہے نے؟ بلال دس سکھ اندر ہیں کہ دکھ اندر ہیں؟ بلال اپنی سکھ دی زندگی نو لا الہ الا اللہ دی خاطر کیوں تتیاں ریتاں تے لیٹے آئے، کیوں اگ دے انگیاریاں تے لیٹے آئے؟ بلال سکھ دی روٹی امیہ دے امیہ دے گھر کھا رہے آئے، بلال امیہ تینوں کپڑے بھی بہترین لے آ کے دیندا ہے، بلال کیوں لا الہ الا اللہ دی خاطر اگ دے انگیاریاں تے لیٹ رہے آئے، گرم ریت تے لیٹ رہے آئے، اور تیرے گل وچ رسی پا کے تینوں مکے دے بازاراں دے اندر گھسیٹیا جا رہے آئے۔ تے حضرت بلال دیاں اکھاں چوں آنسو آ گئے، تے حضرت بلال اگوں جواب دیندے نے، کہے بلال سینے پتھر تے پھول گلاب دسیندا، او واہ واہ پیار محبت والا تے لوں لوں لذتاں دیندا، او دانے کہن دیوانے آتائیں، او بہتر صبر کمانا، بلال کہے جے ملے نہ پیارا تے بہتر ہے مر جانا۔
حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے میں اللہ دیاں قدرتاں تے مسکرا رہا ہوں، اللہ دی اس قدرت تے خالق کائنات نے اپنے محبوب پیغمبر نو فرمایا ہے سونیا نبیاں ہدایت میں اپنے اختیار دے اندر رکھی ہے، اگر خالق کائنات اللہ دے محبوب پیغمبر نو ہدایت اختیار دے دیندا، اللہ دے محبوب پیغمبر پہلے اپنے چاچیاں نو مسلمان کر دے، اپنے تایاں نو مسلمان کر دے، اپنے رشتہ داراں نو مسلمان کر دے، پھر مکے والیاں نو مسلمان کر دے، پھر مدینے والیاں نو مسلمان کر دے، پھر طائف والیاں نو مسلمان کر دے، پتہ نہیں بلال کالے جے رنگ دا وکدا بکاندا مکے دیاں گلیاں دے اندر مکے دے بازاراں دے اندر آئے پتہ نہیں میری باری آنی سی کہ نہیں آنی سی تے میں اللہ دی قدرت دے مسکرا رہا ہوں انک لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء او کھڑیاں والیو اردا گرتو آن والیو حضرت صدیق فاروق عثمان دے سیرت سننے والو آؤ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا مقام نوٹ کر لو کون علی رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پیغمبر دے نواسے میرے محبوب دے شہزادے حضرت علی دے شہزادے حضرت حسن حضرت حسین رضی اللہ عنہما دونوں بیمار ہو جاندے نے تے میرے پیغمبر علی صلوات و سلام نا اپنے نواسیاں دے بیمار پرسی کر نواستے جاندے نے جدوں آپ اپنی بیٹی دے گھر دے اندر داخل ہوئے نا چار دیواری دے اندر داخل ہوئے تے آپ فرماندے نے علی اور میری پیاری بیٹی فاطمہ اللہ دے نام دے روزے رکھ لو اللہ تہاڈے دوواں شہزادیاں نو شفاعت کر دے وے گا میرے بھائی سیرت دیاں کتاب اندر لکھے آئے پیارے علی نے روزہ رکھے آئے حضرت فاطمہ نے روزہ رکھے آئے اور آپ دی لونڈی نے بھی روزہ رکھ لیں آئے افطاری دا ٹائم میں روٹی پاک کے سامنے پئی ہوئی ہے میرے بھائی بیر دروازے نو دستک ہوئی ہے دستک دین والا دروازے نو دستک دے رہے آئے اندر پیارے علی بھوک بڑی لگی ہے میں تواڈے دروازے تے یتیم آیا ماں میری دنیا تو تر گئی ہے باپ میرا دنیا تو تر گیا ہے میں تکے کھاندا کھاندا تواڈے دروازے تے آ گیا جیڑا کمائی کر کے لے آندا سی ہوئی دنیا تو تر گیا ہے تے جیڑی ماں اپنے مبارک ہتھاں نال روٹی پکا کر کے دیندی سے وہی رب نو پیاری ہو گئی ہے مینوں بھوک نے ستایا ہے مینوں روٹی دے دیو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے روٹی اٹھائے اس یتیم نو دے دیتے آپ نے پانی نال افطاری کر لئیے دوسرے دن پھر روزہ رکھے آئے افطاری دا ٹائم ہے سامان سامنے پہ آئے جون دی روٹی سامنے پئی ہوئی ہے اور میرے بھائی پیارے علی نے او جون جڑے سن او یہودی دی مزدوری کر کے انہاں دا آٹا بنایا ہے تے انہاں دیاں روٹیاں پکائیاں جا رہی نے تے جدوں جون لے کر کے آئے نا تے آپ نے اپنی پیاری بیوی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا فاطمہ چکی چلا کے تے آٹا بنا تے روٹیاں پکا دے دوسرے دن پھر دروازے نو دستک ہوئی ہے افطاری دا ٹائم ہے تے آپ پوچھ دینے کون آیا ایک کہن لگا میں مسکین آیا مینوں بڑی بھوک لگی ہے مینوں روٹی دے دیو آپ نے روٹی اٹھائی تو اس مسکین نو دے دیتے افطاری نال روزہ افطاری پانی دے نال کر لئیے آپ نے تیسرے دن پھر روزہ رکھے آئے پھر افطاری دا ٹائم ہے تے دروازے نو دستک ہوئی پوچھیا کون آیا ایک کہن لگا میں قیدی آیا
جیل چوں رہا ہو کے آیا، میں غریب تواڈے دروازے تے آیا، مینوں بھوک بڑی لگی ہے، میری بھوک نو دور کر دیو۔ آپ نے روٹی اٹھائی تے روٹی اس قیدی غریب نو دے دیتی ہے۔ صبح دن چڑھدا ہے تے جبریل رب دا قرآن لے کے آ جاندا ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ، شان علی، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِیمًا وَأَسِیرًا۔ میرے بھائی ذرا غور کریں، آج کون علی رضی اللہ کہہ دیو، سارے گوٹے گاٹے چھڑ دیو، کون علی بلند آواز نال کہو۔ جس طرح حضرت صدیق، حضرت فاروق، حضرت عثمان دا نام آمدہ سی تے بلند آواز نال آمین کہندے سو، پیارے علی دا نام بار بار میری زبان تے آ گیا ہے، کہندے جاؤ رضی اللہ تعالی، پھر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے بھائی ذرا توجہ کرے آجے، توجہ کرے آجے، میں پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دا تذکرہ بیان کر رہے ہیں، شان دا تذکرہ بیان کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، کون علی رضی اللہ تعالیٰ عنہ خیبر دے 9 قلعے نے 8 فتح ہو گئے نے، 9واں فتح نہیں ہو رہا۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، کل میں اس شخصیت نو جھنڈا پکڑاواں گا جن دے ہتھوں اللہ پاک خیبر نو فتح کر دے گا۔ میرے بھائی دن چڑھدا ہے، سارے صحابہ تشریف فرمانے، حضرت صدیق دی تمنا ہے جھنڈا مینوں مل جائے، حضرت فاروق دی تمنا ہے جھنڈا مینوں مل جائے، حضرت عثمان دی آرزو ہے کہ جھنڈا مینوں مل جائے، لیکن میرے بھائی مقام اپنا اپنا ہے، شان اپنی اپنی ہے، عظمت اپنی اپنی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے سجے کھوے نا صحابہ دے اجتماع دے اندر چاتی مار کے ویکھیا کہ پیارے علی نہیں نظر آ رہے ہیں۔ آپ فرماؤندے نے این علی این علی این علی، اور میں نو دسو میرا علی کتھے، میرا شیر خدا کتھے، میرا حیدر قرار کتھے، میرا اعتماد حضرت علی کتھے؟ صحابہ نے سونے حضرت علی دیاں اکھاں دکھ دیاں نے، اکھاں نو بیماری لگ چکی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماؤ دے نے حضرت علی نو بلا کر کے لے آؤ۔ حضرت علی نو بلایا جاندہ ہے، میرے مصطفیٰ نے اپنا لعاب نکالیا، اے طبیبان دے طبیب نے، حکیمان دے حکیم نے اپنا لعاب نکالیا، اور اس لعاب نو نکالیا جیڑا حضرت صدیق دی اڈی تے لگ جائے تے اڈی دیاں درداں ختم ہو جان، اس لعاب نو نکالیا جیڑا جابر دی ہانڈی دے وچ پہ جائے، 1-2 بندیاں دا کھانا 1200-1300 فوجیاں نو کفایت کر جائے۔ میرے پیغمبر نے اس لعاب نو نکالیا جیڑا کوڑے کھو وچ پہ جائے، اللہ کوڑے کھو نو مٹھا کر دے وے۔ آپ نے اس لعاب نو نکالیا کہ جیڑا بچہ میرے مصطفیٰ دی خدمت دی اندر بی بی لے کے آئی ہے نا، انہی اکھاں بھی کوئی نے، اکھاں والی جگہ بھی کوئی نے۔ میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے اپنا لعاب لا دیتا ہے، خالق کائنات نے اس بچے نو اکھاں بھی عطا کر دیتی ہیں اور اکھاں والے جگہ بھی عطا کر دیتی ہے۔ میرے محبوب پیغمبر نے اس لعاب نو نکالیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں تے لگا دیتا ہے، اللہ پاک نے اکھاں نو شفا عطا کر دیتی ہے۔ میرے سونے پیغمبر نے وما رمیتا، اس رمیتا والے ہاتھ دے اندر جھنڈے نو پکڑے آئے، فرماؤندے نے علی اے جھنڈا پکڑ لے تے چلا جا خیبر دے میدان دے اندر، 8 قلعے تا فتح ہو گئے نے، 9واں نہیں ہو رہا۔ میرے بھائی اس قلعے دا مالک مرحبے اندے کولوں خیبر دی زمین والے لوگ ڈر دے نے۔ اے آپ دے مقابلے اندر آیا، کہن لگا علی آج تک خیبر دی سرزمین تے
میرا کوئی مقابلہ کرنے واسطے نہیں آیا، تو سکیاں روٹیاں کھان والا، بھوکے تیرے آسرا رہن والا اج میرے مقابلے دے اندر آ گیا ہے۔ میرا نام مرحب ہے، میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے او مرحب، میں پیارے پیغمبر دے ہاتھ مبارک جو جھنڈا پکڑ کے آیا تے میں میدان اندر آیا، اے پڑھدا ہویا نحن الذین بایعوا محمدا صلی اللہ نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ انہیں حضرت علی تے وار کیتا ہے، آپ نے دے وار نو روکے آئے، پھر آپ نے وار کیتا ہے، انہوں جہنم رسید کر دیتا ہے، اور خیبر دے دروازے نو 40 تقریباً بندے پکا اٹھایا کرتے سن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے روحانی طاقت اتنی عطا کر دیتی ہے کہ آپ کلیاں نے اس دروازے نو کھیڑ کے تے پیچھے سٹ دیتا ہے۔ ایک بندہ شام جو آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات کرنے واسطے، او میں ویکھاں تے سائی کیڑی شخصیت کیڑی ہستی ہے جن نے خیبر فتح کر لیا اور خیبر دے دروازے نو کلیاں نے او کھیڑ کے تے دور سٹ دیتا ہے۔ اے جدوں آیا نا تے شیر خدا حیدر کرار حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نا سکی روٹی پانی دے اندر بھگو بھگو کے کھا رہے نے۔ اے بڑا حرام تے پریشان ہویا، آپ نے نو دیکھیا، آپ فرماندے نے پریشان ہونے دی ضرورت نہیں، جدوں اسی میدان جنگ دے اندر جانے ہاں جسمانی طاقت نال نہیں لڑ دے، روحانی طاقت نال لڑنے ہاں۔ جسمانی طاقت نال نہیں لڑ دے، روحانی طاقت نال لڑنے ہاں۔ تے اسی جدوں میدان اندر جانے ہاں ان اشعار نو پڑھ دے ہوئے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ اللہ پاک نے جہاد دے اندر بڑیاں برکتاں رکھیاں نے، جہاد دے اندر بڑیاں بہاراں رکھیاں نے۔ او میرے بھائی کون علی کنجوسی کر رہے جی؟ کون علی سامنے والے ہو؟ کون علی سجے پاسے والے ہو؟ کون علی اور کھبے پاسے والے ہو؟ کون علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اگے جا کے میں ایک پیغام دینا ہے، ذرا توجہ نال میری بات نو سننا۔ اللہ اکبر کبیرہ۔ کون علی؟ شیر خدا حیدر کرار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے بھائی آپ دے ایک بیٹے دا نام حضرت حسن ہے، ایک بیٹے دا نام حضرت حسین ہے، تے دوسریاں بیویاں چوں اللہ پاک نے بیٹے عطا فرمائے نے۔ تے پوچھن والا پوچھدا ہے آندا علی اپنے بیٹے دا نام کی رکھیا جے؟ تے حضرت علی فرماؤندے نے میں اپنے بیٹے دا نام ابو بکر رکھیا ہے۔ کی رکھیا ہے؟ او گج کے بولو کی نام رکھیا ہے؟ ابو بکر رکھیا ہے۔ اللہ نے پھر ایک بیٹا دیتا، پوچھن والا پوچھتا ہے علی اندہ نا کی رکھیا جے؟ آپ فرماؤندے نے میں اندہ نا عمر رکھیا ہے۔ اللہ نے پھر ایک بیٹا تا فرمایا، پوچھن والا پوچھتا ہے آندہ پیارے علی اندہ دا نا کی رکھیا جے؟ آندے نے میں اندہ نا عثمان رکھیا ہے۔ پتہ لگا کہ صحابہ دی آپس اندر کوئی دشمنی، اچھی بولو، صحابہ دی آپس اندر کوئی لڑائی؟ شیر خدا نے حیدر کرار نے ابو بکر اپنے بیٹے دا نام رکھ کے، عمر نام رکھ کے، عثمان نام رکھ کے اس سید دی تفسیر بن کے وکھایا محمد الرسول اللہ
کہہ دیو بلند آواز نال کہہ دیو محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ تے پھر میں حضرت علی دے متعلق اس آیت نو کیوں نہ پڑھ جاواں، ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اور کھڑیاں والیاں کون علی؟ کہہ دیو کون علی؟ شیر خدا حیدر کرار میرے مصطفیٰ دے دماد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ کون علی؟ قرآن دا کاری علی، قرآن دا اچھی بولو کون علی؟ قرآن دا کاری علی۔ کون علی؟ نمازی علی۔ کون علی؟ روزے رکھن والا علی۔ کون علی؟ زکوٰۃ ادا کرن والا علی۔ کون علی؟ صدقہ خیرات کرن والا علی۔ کون علی؟ میرے بھائی اللہ دا پیارا علی۔ کون علی؟ میرے مصطفیٰ دا پیارا علی۔ کون علی؟ میرے پیغمبر علی صلاۃ وسلام دا دماد علی۔ اور کون علی؟ جنت دا حقدار علی، جنت دا میرے مصطفیٰ دے سارے صحابہ جنتی۔ اچھی بولو سارے صحابہ، شہادت دی انگلی کھڑی کر کے بولو سارے صحابہ جنتی۔ صحابہ دی آپس اندر کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، کافران دے نال سخت سن، آپس اندر نرم سن، رحماء بینہم اللہ اللہ۔ تو بات لمبی نہ ہو جائے، کون علی رضی اللہ تعالیٰ عنہ؟ آنا میرے بھائی ایک دن آپ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤں دینے، فاطمہ آج تیرے ابو جی کول غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، کنیزاں آئیاں نے۔ فاطمہ ویختن صحیح ماما پہنا آئیاں نے، ذرا توجہ کرن۔ اللہ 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 آپ فرماؤں دے نے فاطمہ آج تیرے ابو جی کولنا غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، کنیزاں آئیاں نے، لہذا انج کرو نا انہاں دی خدمت اندر جاؤ تے کو لونڈی غلام خدمت واسطے لے آؤ۔ فاطمہ ویختن صحیح چکی چلا چلا کے تیرے ہتھاں تے نشان پہ گئے نے۔ فاطمہ اپنے ابو جی دی خدمت اندر جاؤ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دی خدمت دی اندر گئیاں نے۔ او کون فاطمہ جن دے متعلق میرے مصطفیٰ نے فرمایا ہے، او کائنات والے ہو، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا گوشہ ہے۔ جن نے میری فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا۔ جن نے میری فاطمہ نو تنگ کیتا انہیں منو تنگ کیتا۔ تو بات دور نہ چلی جائے، کہنے لگیاں ابو جی او تیاں والے ہو، بیٹیاں والے ہو،
ذرا تصور دی دنیا اندر جانا فرماؤں نے ابو جی بابا جی میرے ہاتھاں تے ذرا ہاتھاں والتاں ویکھو نا چکی چلا چلا کے میرے ہاتھاں تے نشان پہ گئے تے پانی دے مشکیزے اٹھا اٹھا کے گندیاں تو میرے کپڑے پھٹ جاندے نے تے میں آئے دن انہاں کپڑیاں نو دوبارہ سینیاں تے آندیاں نے ابو جی 3 میلاں تے خوشا عثمان غنی دا رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی 3 میلاں تے شاہ عثمان غنی دا جتھو پانی میں بھر لے آواں 3 میلاں تے خوشا عثمان غنی دا جتھو پانی میں بھر لے آواں کرتا پھٹیا موڈیاں تو ابا تے مشک جتھے میں چاواں کچھ کرتا پھٹیا ڈٹھا سی حضرت جتھے رگڑ مشک دی آوے اے بیٹی یارو پاک نبی دیے تے عجب پوشاکاں پاوے ابو جد میں سر پانی جاؤں او ویرو بیٹی دروازے تے آ جائے باپ دی 4 دیواری اندر آ جائے ماں دی 4 دیواری دی اندر آ جائے تے آکے اپنے دکھ دسے آکے اپنی تکلیفاں دسے اللہ دی قسم ماپیاں دے کلیجے پھٹ جاندے نے تے ماپیاں دے نے سب کچھ وکدا ہے وک جائے لیکن بیٹی دروازے تے آئی ہے اسی انہوں خالی نہیں کھلنا اسی اندے نال پیار کرنا لے محبت کرنا والے ہیں میرے بھائی ابو جد میں سر پانی جاواں نت تاریاں ٹاکیاں لنگاواں ادب و شرمو میں نال شرم دے تے پاسے ٹک دیے جاواں زبرن بات آگئی کر جاواں کون فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے مصطفیٰ دے نال مدینے دیاں گلیاں اندر جا رہی آنے مدینے دے بازار اندر جا رہی آنے اگو ٹھک ٹھک دی آواز آ رہی ہے اس طرح معلوم ہو رہا ہے کہ کوئی نبی نہ آ رہا ہے کوئی نبی نہ آ رہا ہے اللہ اکبر تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دیوار دے نال لگ کے کھڑیاں ہو جاندیاں نے جدو دیوار دے نال لگیاں نا تھوڑا جا وقت گزریا حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ گزر گئے آپ نبی نے تے آقا فرماؤں نے فاطمہ گزرنے والا تا میرا صحابی نبی نہ ہے میریو ماں بہنوں میریو بیٹیوں بے پرد زندگی گزارنے والیو بے پرد ہو کے بازاراں دی زینت بننے والی ہو بازار دے اندر جان والی ہو گل ذرا پیار نال سنے آنجے اللہ اکبر کبیرہ میرے بھائی آپ فرماؤں نے فاطمہ اے آن والا تا نبی نائنو تا دسدا ہی نہیں تے حضرت سیدہ فاطمہ فرماؤں دیاں نے ابو جی اے نبی نائے فاطمہ تا نبی نہیں مینوں تا دسدا ہے نا انہوں نہیں دسدا تے کوئی گل نہیں لیکن میرے بھائیو عورت اوہی ہویا کر دیئے کہ جیڑی اپنی زندگی دے لیل و نہار گزارے تے قرآن و سنت دے مطابق با پردہ حالت اندر اپنی زندگی دیاں راتاں تے اپنی زندگی دے دن گزارے یہ علیحدہ مضمون ہے کون علی اچھی کہہ دیو کون علی رضی اللہ تعالی یہ تو پیارے علی دی بات ہے نا آؤ میں علامہ ذہبی رحمت اللہ علیہ اور کتاب الکبیر اندر میں بڑا عجیب واقعہ پڑھیا
حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خاندان نال ایک بی بی دا تعلق ہے. خامد فوت ہو گیا آئے میرے بھائی شہر والے تانے مار دینے میں نے مار دینے. اللہ اللہ حضرت علی مرتضیٰ دی عظمت شان اور مقام اور انہاں دے خاندان دا مقام انہاں دے خاندان دی عظمت. میرے بھائیو جس طرح میں ابتدا دے اندر یہ بات بیان کیتی ہے کہ اہل حدیث جس طرح حضرت صدیق حضرت فاروق حضرت عثمان نو اپنے سر دا تاج سمجھدے نے اسی طرح ہی اہل حدیث حضرت حسن حضرت حسین حضرت علی مرتضیٰ انہوں نے اپنے سر دا تاج سمجھدے نے. اہل حدیث دا عقیدہ ہے کہ جو صدیق دی صداقت تے حملہ کرے فاروق دی عدالت تے حملہ کرے عثمان دے حیات تے حملہ کرے اور انہاں دے ایمان تے شک کرے ساڑھے نزدیک و مسلمان. اور گج کے بولو اچھی بولو دونوں ہاتھ کھڑے کر کے بولو ساڑھے نزدیک و مسلمان. اور دوسری طرف جیڑا شان اہل بیت دی عظمت تے سیرت تے شک کر دے حضرت حسن حضرت حسین انہاں دی سیرت تے شک کر دے حضرت علی مرتضیٰ دی سیرت تے شک کر دے ساڑھے نزدیک او بھی مسلمان. اوچی بولو او بھی مسلمان. اور سنو جیڑا صحابہ دی گستاخی کرے حضرت صدیق دی گستاخی کرے حضرت فاروق دی گستاخی کرے حضرت عثمان نو تبرہ بولے حضرت علی نو تبرہ بولے وہ جنت اندر نہیں جائے گا جہنم دے اندر جائے گا. ایک کون نے سارے صحابہ میرے مصطفیٰ دے یار آقا دے وفادار کہنے والے نے کیا ہے نا شگرد جنان پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے دے بیتے نظارے دے بیتی اشارے دے بیتے محمد دے سونے دیوارے دے بیتے جو نبی دے صحابانو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی او مقدمہ میرے تے بنے دا تو آٹے تے نہیں بندہ جو نبی دے صحابانو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسے جو نبی دے صحابہ دی کرے بد خوئی او صحابہ دی نہیں ہوئی محمد دی ہوئی جے محمد دی ہوئی تے اللہ دی ہوئی اے ہو جا کمینے نو ملنی نہیں توئی. آذرا غور کر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خاندان نال ایک بی بی دا تعلق ہے. اللہ اللہ بیوہ ہو گئی ہے خامد فوت ہو گیا ہے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں نے شہر والے تانے مار دینے. کتاب الکبیر اندر لکھیا ہے اور علامہ ذہبی رحمت اللہ علیہ نے لکھیا ہے اللہ اکبر کبیرہ اے بچاری نو لوگ تانے مار دینے میں نے مار دینے اے اپنا شہر چھڑ کے اپنی بستی چھڑ کے دوسری بستی دے اندر چلی گئے. ایک مسجد دے اندر انہیں شہروں باہر اپنیاں یتیم بچیاں نو بٹھا دیتا ہے. اور میرے بھائی غور کرے آجے پودیاں راتاں میں سردی بڑی سخت ہے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں نا سردی دی وجہ تو ٹھٹر رہیاں نے. انہیں لوگاں دے کونوں پوچھیا ایتھے چودھری قسم دے بندے کون نے تے لوگاں نے دسیا ایک چودھری مسلمان ہے ایک یہودی مسلمان ہے. یہ مسلمان تے دروازے تے گئے تے جا کے دروازے نو کھٹکھٹایا دروازے نو دستک دیتے انہیں اپنا تعارف کرایا کہ میرا سید خاندان نال تعلق ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان نال تعلق ہے. میرا خامد دنیا تو چلا گیا تے میں اپنیاں چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں ویرانے مسجد دے اندر بٹھا کے آ گئیاں سردی دی وجہ تو ٹھٹر
رہی نے، سردی بڑی سخت ہے، میرے ساڑی روٹی دا انتظام کر لے، اللہ نو راضی کرنے واسطے کوئی گرم کپڑے ہی دے دے۔ اے چودھری مسلمان بڑا آکڑیا ہویا، کہنے لگا کہ میں نے لکھیا ہویا وخان کہ واقعی تیرا سید خاندان نال تعلق ہے۔ اے کہنے لگی کہ میں کوئی شجرہ نصب نالتا نہیں چکی پھر دے۔ اللہ اکبر، اے پریشان ہو کے نا اے یہودی دے دروازے تے چلی گئی، انہیں جا کے دروازہ کھٹکھٹایا، میرے بھائی ایک خاندانی صابران دا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا خاندانی صابران دا ہے، انہیں جا کے دروازہ کھٹکھٹایا، یہودی بہر آیا، انہیں اپنا تعارف کرایا کہ میرا سید خاندان نال تعلق ہے، میں اپنی چھوٹیاں چھوٹیاں بچیاں بہر مسجد دے اندر بٹھا کے آ گئیاں تے میریاں بچیاں سردی دی وجہ تو ٹھٹر رہیاں نے، گرم کپڑے دے دیو اور روٹی دا انتظام کر دیو اللہ نو راضی کرنے واسطے تے نال آندی میں سید زادیاں صدقہ خیرات اسی میں نو نہیں دینا، زکاة میں نو نہیں دینے کیونکہ زکاة سید زادیاں نو نہیں لگ دے، صدقہ خیرات سید زادیاں نو نہیں لگ دا۔ میرے بھائی اے چودھری یہودی دے مقدر جاگ بینے، مسلمان دے مقدر سوں گئے سن، انہیں فوراً اپنی بیوی نو بہر کر لیا، انہوں بھی اندر لے آؤ، اندیاں بچیاں نو بھی اندر آؤ، میرے بھائی گرم بستر دے دیتے نے، اے لیٹ گئیاں نے کھانا کھا کے تے یہودی اپنی بیوی نو کہن لگا کہ جڑے مسلمان نے او رات نو اٹھ کے ایک نماز تہجد پڑھ دینے، جدو ساری دنیا سو جان دیئے وہ اپنے رب نو راضی کر دینے۔ میرے بھائی پچھلی رات دا ٹائم ہویا، اے دیکھنا اپنی اولاد دی تربیت کریاں کرو نا، آپ نماز پڑھنا بیٹا بے نماز ہے، آپ نماز پڑھنا بیٹی بے نماز ہے، آپ صبح دی نماز جماعت نال پڑھنا بیٹا بھی کر ستا ہے، بیٹی بھی کر ستی ہے، بیوی بھی ستی ہے، تیرے اندر اینی جرت ہی نہیں رہی کہ اپنے بیٹے نو جگا دے میں، اپنی بیوی تھی اپنی بیٹی نو وقت نال جگا دے میں۔ اور میرے بھائی ذرا غور کرے آجے توجہ کریں آجے، انہیں اپنی بچیاں نو اٹھایا، کہنے لگی نہیں بچیو جاگن دا وقت آ گیا ہے تے سون دا وقت شروع ہو، سون دا وقت ختم ہو گیا ہے، جاگن دا وقت شروع ہو گیا ہے۔ انہیں اپنی بچیاں نو اٹھایا، وضو کرایا اور ماں نے اور بیٹیاں نے نماز تہجد پڑھی ہے تے اے یہودی ویندا ہے انہاں دے قیام وال، انہاں دے رکوع وال، انہاں دے سجدیاں وال، انہاں نو کوئی پتہ نہیں کہ یہودی لک چھپ کے نہ ساڈی نماز وال، نماز تہجد وال تکدا ہے پیا۔ اے اپنی بیوی نو کہن لگا کہ میں لگا ہی مسلمان ہون۔ میرے بھائی دونوں میاں بیوی پڑھتے ہیں اشہد اللہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ قصہ مختصر بات مکمل کریں، وقت ہو گیا ہے، ادھر توجہ کرے آجے میرے بھائی۔ رات خواب اندر، خواباں دا معاملہ اللہ نالے، رات خواب اندر میرے پیغمبر علیہ السلام دی ملاقات اے چودھری مسلمان دے نال ہو جاندی ہے۔ اللہ دے محبوب پیغمبر حوض کوثر تے کھڑے نے، حضرت صدیق حضرت فاروق ساتھ کھڑے ہوئے نے تے میرے پیغمبر علیہ السلام اپنے امتیاں نو اپنے صحابہ نو حوض کوثر دا رجا رجا کے پانی پلا رہے نے۔ ایک کہن لگا سونیو میں بھی مسلمان میں نو بھی حوض کوثر دا پانی پلنگ دیو تے میرے آقا فرماؤں دے نے لکھیا ہویا وخا۔ سمجھ آگئی ہے کہ نہیں؟ بھائی عبدالوہی صاحب بڑی دیر بعد تشریف لے آئے جے، اللہ توڑا آنا قبول فرمائے، سب دا آنا قبول فرمائے، تو ذرا توجہ فرماؤ۔ آقا فرماؤں دے نے لکھیا ہویا، انہیں اس بی بی نو کیا سی نا کہ لکھیا ہویا وخا، پریشان ہویا، دن چڑھیا، ہائے ہائے گل مقدرہ تو بغیر اچھی بولو، گل نصیباں تو بغیر
نہیں بندی۔ اللہ اکبر، قسمتاں والے وہ لوگ نے جڑے صحابہ دی عظمت بیان کر دے، صدیق دی صداقت، فاروق دی عدالت، عثمان دا حیا، علی دی جرت بیان کر دے نے، تو میرے بھائی بدبخت لوگ نے کہ جڑے صحابہ دے اوپر تبرہ بازی کر دے۔ گل مقدراں تو نال بندی ہے، نصیبہ نال بندی ہے۔ دن چڑھیا تلاش کر رہے ہیں کہ میرے رات والے مہمان کتھے ٹھہرے نے؟ اللہ کسے دسیا یہودی دے گھر نے، یہودی مسلمان ہو چکے ہیں، تے جا کے اندر میرے مہمان مینوں واپس کر دیو، جے مفت واپس نہیں کرنے جے۔ کتاب الکبائر اندر لکھے آئے اندر 1000 دینار لے لو تے میرے مہمان میں نو واپس کر دیو۔ او یہودی جیڑا رہا تھی مسلمان ہویا ہے آندہ او کم آئی رب دی رحمت واپس کون کر دائے؟ رب دی رحمت جندے کار آ جائے واپس کر دے نہیں کرتا۔ اللہ اکبر۔ تو میرے بھائی کہنے لگا جیڑا خواب رات تینوں آیا ہے او خواب رات مینوں آیا ہے۔ میں خواب دی حالت اندر اللہ دے محبوب پیغمبر نال ملاقات کی تھی۔ اللہ دے محبوب پیغمبر نے حوض کوثر دا پانی مینوں پلایا، اور مسلمانہ سن لے جیڑی جنت اللہ نے تیرے واسطے بنائی سی وہ جنت اللہ نے مینوں عطا کر دیتی ہے۔ تو میرے بھائی آکڑیا نہ کر، تکبر نہ کریا کر، نمازاں پڑھ کے روزے رکھ کے اللہ اللہ کر کے ہر وقت ان دی رحمت دا سوال کریا کر۔ آخری بات، کون علی؟ کہہ دیو کون علی؟ پھر میں دوبارہ جملے استعمال کر جاواں، کون علی؟ قرآن دا قاری علی، کون علی؟ نمازی علی، کون علی؟ روزے رکھن والا علی، کون علی؟ زکوٰۃ ادا کرنے والا علی، کون علی؟ صدقہ خیرات کرنے والا علی، کون علی؟ اللہ دا پیارا علی، کون علی؟ میرے مصطفیٰ دا پیارا علی، کون علی؟ میرے پیغمبر دا دماد علی، کون علی؟ جنت دا حقدار علی۔ یا علی دے نعرے لگانے والوں الحمدللہ ثم الحمدللہ، مرکزی جمعیت اہل حدیث دا خطیب اللہ دی رحمت نال اور میرے رفقا مرکز ربانیہ دی اندر اللہ ذوالجلال دی قسم ہے جمعہ پڑھن والے اج پیارے علی دا، حضرت حسن دا، حضرت حسین دا اور صحابہ دا نام بھی لے رہے نے، تے وضو کر کے نام لے رہے ہیں۔ کی کر کے لے رہے نے؟ وضو کر کے۔ تیری اپنی محبت ہے، تیرا اپنا پیار ہے کہ تو چرس دا سوٹا لا کے اپنا منہ نپاک کر کے اپنا منہ پلیت کر کے یا علی تے یا حسین دے نعرے لگانے۔ میں کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر اے پیغام دے رہے ہیں، پاکستان دے حکمرانوں اگر اس ملک پاکستان دی اندر عمل دی فضا چاہندے جے تو اس قسم دے جلوساں تے پابندی لگاؤ اور اکھاں بند کر کے اس ملک پاکستان دی اندر رب دا قرآن نافذ کر دیو، محمد دا فرمان نافذ کر دیو۔ اس تو بغیر امن قائم جس ملک اندر سنو، جس ملک اندر صدیق دی صداقت حملہ ہوئے، جس ملک اندر فاروق دی عدالت حملہ ہوئے، جس ملک اندر عثمان دے حیات حملہ ہوئے، جس ملک اندر امی عائشہ دی سیرت حملہ ہوئے، جس ملک اندر حضرت امیر معاویہ دی عظمت حملہ ہوئے،
اس ملک کے اندر امن نہیں آئے گا. امن آئے گا تو صدیق دی صداقت نال آئے گا, فاروق دی عدالت نال آئے گا, عثمان دے حیا نال آئے گا, علی دی جرت نال آئے گا, امی عائشہ دی سیرت نال آئے گا. امن آئے گا تے کاتب وحی حضرت امیر معاویہ دی سیرت دے نال آئے گا. میرے بھائیو اسی یہ چاہنے ہوں اور اسی امن دے دائی, اتفاق دے دائی, اتحاد دے دائی. اور میرے حضرت الامیر سینیٹر پروفیسر ساجد میر, امیر مرکزی جمعیت الحدیث پاکستان, انہاں سانو سبق دیتا ہے, درس دیتا ہے کہ اتحاد دا درس دیو, اتفاق دا درس دیو. جب تک زندہ رہاں گے اتفاق کو اتحاد دا درس دیندے رہاں گے. لیکن جے صحابہ تے گستاخی ہوئی, صحابہ نو تبرہ بادی کیتی گئی, پھر انہاں زبانہ نے انشاءاللہ خودیاں جو بھی نکالاں گے. ساتھ دین لی تیار جے؟ ذرا دونوں ہاتھ کھڑے کر کے بولو ساتھ دین لی تیار جے؟ پھر بولو ساتھ دین لی تیار جے؟ صحابہ دی عظمت واسطے مر بیٹن لی تیار جے؟ اپنیاں جانہ دے نظرانے پیش کرن لی تیار جے؟ اور انہیں اشعار نو پڑھتے ہوئے صحابہ دی عظمت تسیرت دا دفاع کرو گے. نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. کون علی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. عید دا دن تے خشک روٹی, ہائے ہائے پانی اندر بگو بگو کے کھا رہے ہیں. پوچھن والا پوچھدا ہے علی آج تا عید دا دن ہے, آج بھی تسی خشک روٹی پانی اندر بگو کے کھا رہا ہے جے؟ لوگاں تا بڑے اچھے پیارے کھانے تیار کیتے نے. ہائے ہائے کہنے لگے او پوچھنے والے ساڑی ہر اس دن عید ہویا کر دیئے جس دن ساڑے کولوں کوئی گناہ نہ ہوئے. دعا ہے اللہ میری حاضری تہاڈی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے, ذریعہ نجات بنائے, صحابہ دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.